السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا
وعلى الله فليتوكل المؤمنون۔ کہہ دیجئے اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہرگز نہیں پہنچدی سانو کوئی مصیبت مگر او جو اللہ نے ساڈے واسطے لکھ دیتی ہے، اور او اللہ ساڈا دوست ہے، اور چاہیے کہ ایمان والے اللہ دے اوپر ہی توکل تے بھروسہ رکھن۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے ہے۔ درود و سلام نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ اللہ دے کولو اے دعائے اگر کوئی بیمار آیا ہے اللہ انہوں شفا عطا فرمائے، اور اگر کوئی پریشان آیا ہے اللہ اودیاں پریشانیاں دور فرمائے، اور اگر کوئی مقروض آیا ہے اللہ اودے قرضے دور فرمائے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر ماہ سفر دے متعلق جو عوام الناس دے اندر بدشگونیاں مشہور نے انہاں دے متعلق چند گزارشات میں پیش کرنا چاہنا۔ پڑھیا لکھا دور ہے، یونیورسٹیاں، کالج، سکول، مدرسے، لیکن دے باوجود جہالت معاشرے دے اندر اونج دی اونجی ہے۔ ساڑے ماحول دے اندر اج بھی ساڑے گھر دے اندر کسے بھی فرد نو منحوس کہہ دیتا جاندہ ہے، کسے بھی دکان نو، مکان نو، پلاٹ نو، جگہ نو، مہینے نو، دن نو، سال نو اپنے واسطے منحوس کہہ دیتا جاندہ ہے۔ یاد رکھیا جے نہ کوئی سال منحوس ہے، نہ کوئی مہینہ منحوس ہے، نہ کوئی دن منحوس ہے، نہ کوئی ذاتی اعتبار دے نال منحوس ہے، اور نہ ہی کوئی مکان دے اعتبار دے نال منحوس ہے۔ نحوست ساری دی ساری اعمال دی ہے۔ ذاتی طور دے اتے کسے نو بھی منحوس کہن تو شریعت اسلامیہ نے منع فرمایا ہے۔ اگر نحوست ہے تو صرف اور صرف اعمال دی نحوست ہے کہ جنہ دی وجہ تو اسی مصیبتاں دا شکار ہونے ہاں، پریشانیاں دا شکار ہونے ہاں، تکالیف دے وچوں سانوں گزرنا پیندا ہے۔ یہ سارے معاملات ساڑے اپنے ہاتھاں دیاں کمائیاں نے، جو اسی کرنے ہاں وہی ساڑے سامنے آندا ہے۔ ایدے وچ اسی کسے نو کسے سال، دن، مہینے، ہفتے نو نہیں کہہ سکتے۔ اگر ملامت کرنی ہے تو اسی اپنے آپ نو ہی ملامت کرنی ہے، کہنا ہے تو اپنے آپ نو ہی کہنا ہے۔ اچھے بھلے اسی اپنے آپ نو اہل سنت کہلانے ہاں، اہل حدیث کہلانے ہاں، اپنے آپ نو عاشق رسول اور محب رسول کہلانے ہاں، لیکن عقائد دے اعتبار دے نال اس قدر سوچ گیری ہوئی ہے کہ اللہ دے بنائے ہوئے جڑے مہینے نے انہاں مہینیاں تک انہوں اسی منحوس کر دیتا ہے کہ اے دے وچ شادی نہیں کرنی، اے دے وچ اے کام نہیں کرنا، اے سفر دے مہینے دے وچ کوئی سفر ہی نہیں کرنا، حالانکہ اے سفر سات دے نال ہے اور او سفر جڑا وے سین دے نال ہے، اینی عقل بھی نہیں ہے۔ لفظ دا بھی بڑا فرق ہے۔
سفر مہینہ جڑا یہ لغوی معنی خالی ہو جانا، خالی ہو جانا۔ عرب لوگ اس مہینے دے اندر بکثرت اپنے معاملات کرتے، تجارتی معاملات نپٹاندے، سفر دے معاملات جڑے نے وہ نپٹاندے، آندے جاندے۔ تو گھر جڑے نے عموماً مرداں تو خالی ہوندے، اس واسطے اس نو سفر دا نام عرب اپنے ماحول دے وچ دیندے کہندے۔ تے مہینے میرے رب دے بنائے ہوئے نے، سارے اللہ دے مہینے نے، سارے مہینے بابرکت نے، کیونکہ اے زمانے نو برا کہن والا اللہ نو برا کہندا ہے۔ اے نبی پاک علیہ السلام دی حدیث ہے، زمانے نو برا کہن والا اللہ نو برا کہندا ہے، او نعوذ باللہ اللہ نو گالی دیندا ہے، او نعوذ باللہ اللہ دے اتے اعتراض کردا ہے، کیونکہ اے مہینے، اے سال، اے دن، اے زمانہ، اے وقت اللہ نے بنائے نے، کیونکہ اللہ دا قرآن کہہ رہا ہے۔ آؤ اللہ دا قرآن سنیے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد، آخو صلی اللہ علیہ وسلم، دائماً ابداً ابدا، کثیراً کثیرا الی یوم القیامت وبعدا۔ فرمایا کیا میرے پیارے پیغمبر علیہ السلام جی اعلان فرما کے کہہ دیو نا، ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ واعلموا ان اللہ مع المتقین۔ رب دا قرآن دی اللہ نے اعلان کر کے کیا دیتا ہے، فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما کے کہہ دیو نا کہ مہینیاں دی تعداد اللہ دے نزدیک 12 ہے۔ اللہ نے 12 مہینے پیدا کیتے نے اس دن تو جس دن اللہ نے آسمان تے زمین نو پیدا کیتا ہے، اسی دن رب نے 12 مہینے بھی پیدا کر دیتے۔ انہاں دے اندر پھر 4 مہینے جڑے نے حرمت والے نے، تے ٹوٹل مہینے کنے نے بولو، آواز کٹو ہاں کنے نے؟ نام دے جنا محرم، سفر، اگے ربیع النور، کیڑا والا اشتہار چھپ جانے نے یار چند دن بعد ربیع النور دے، اور ربیع الاول، محرم، سفر، ربیع الاول اپنے کولی نام پہ بدلنے آ، حالانکہ بڑا بڑا گناہ ہے۔ اللہ فرماندے نے انما النسیء زیادۃ فی الکفر یضل بہ الذین کفروا یحلونہ عاما ویحرمونہ عاما لیواطئوا عدۃ ما حرم اللہ فیحلوا ما حرم اللہ زین لهم سوء اعمالہم واللہ لا یہدی القوم الکافرین۔ اے مہینیاں نو اگے پیچھے کر دینا تے انہاں دے نام اپنے کو نہیں تبدیل کر دینا۔ اللہ فرماندے نے کفر نہیں زیادت فی الکفر، بلکہ کفر دے اندر بھی حد تو ود جانا ہے، اپنے کو نہیں نام بنا دینے اشتہار دے تے لکھ چھڑنا۔ جدوں رب نے نام، اللہ نے مہینے پیدا کیتے نے، انہاں دے نام جڑے موجود نے جو چل دے آ رہے نے، انہاں نو تبدیل نہیں کرنا چاہیے۔ اللہ فرماندے نے اگر تسی انہاں نو بدلو گے تے ایک کفر دے اندر بھی زیادتی کرو گے، ایک تے کافر ہو جانا میں کافر تمہیں ود کے تے کافر ہونا ہے، اپنے کوئی نام پہ بنام دے ہو۔ اے دوسرا مہینہ اسلامی سال دا محرم تو بعد آنے والا سفر ہے جی، ایک ہی ہے، اے دے وچ بندہ کوئی بھی کام کرے انہوں کسے پریشانی دا سامنا کرنا پہ سکتا ہے، وہ سفر کرے او دا سفر جڑا بے برکت والا نہیں ہوئے گا، وہ شادی کرے وہ شادیاں دے اندر پریشان، وہ
وہ شادی کر کے تے پریشان رہے گا. وہ اگر اولاد دے کوئی کاروبار شروع کر کے دے تے اس کاروبار دے اندر بھی انہوں نقصان دا سامنا کرنا پوے گا. اگر دکان دا افتتاح کرے گا تے دکان دے اندر برکت نہیں ہوئے گی. اگر کارخانے دا افتتاح کرے گا تے کارخانے دے اندر برکت نہیں ہوئے گی. اور سہودرے والے ہو, اردا گرد آنے والے ہو, قرآن و سنت پروانی ہو, اے اللہ اپنے قرآن دے اندر اعلان فرما کے تے کہہ رہے جے, فرمایا قُل لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا هُوَ مَوْلَانَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ. اور کوئی مصیبت بندے تے نہیں آندی, ہاں جڑی رب نے بندے واسطے مقرر کر دیتی ہے, جڑی رب نے بندے واسطے مصیبت لکھ دیتی ہے, وہی بندے نو اپنے کولو بندہ آمی پیا بنائے اے جی فلاں چیز مشہور ہے, فلاں چیز مشہور ہے. اے کہیں ساڈے ماحول دے اندر, اج دے اس ماحول دے اندر اے جی شادی کر کے لیاندی ہے نو گھر دے وچ, تے جدوں دا اس دا کلموہی دا قدم ساڈے گھر دے وچ پیا ہے تے گھر دیاں بربادیاں شروع ہو گئیاں نے. اے تے کوئی نیش قسم دی لین دی ہے, نعوذ باللہ. اے نیش اس لفظ دی, اس بندے دی زبان ہے جڑا اپنی زبان دے وچوں کہہ رہا ہے. اے بد نصیب اپنے زبان چوں جڑے لفظ بول رہا ہے اے خود تے منحوس ہو سکتا ہے, لیکن اپنی زبان دے وچوں دوجے نو منحوس نہیں کہہ سکتا. اللہ اپنے قرآن دے اندر آپ اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے جڑا دوجے دی نحوست دا اعلان کردا ہے او تے آپ منحوس ہے, جڑا دوجے نو نیش سمجھدا وے او تے آپ نیش ہے, اور جڑا دوجے دے بارے اپنی زبان چوں ایندا لفظ بولے او تے آپ جڑا وی انہاں چیزاں دے اندر گرفتار ہے. رب دا قرآن دا سماعت فرمایا جے, اے میرے تے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اے نبی پاک علیہ السلام دے تے اللہ قرآن نازل فرما رہے نے. اللہ فرماندے نے وَضْرِبْ لَهُم مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ قَالُوا رَبُّنَا يَعْلَمُ إِنَّا إِلَيْكُمْ لَمُرْسَلُونَ وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ قَالُوا إِنَّا تَطَيَّرْنَا بِكُمْ لَئِن لَّمْ تَنْتَهُوا لَنَرْجُمَنَّكُمْ وَلَيُمَسَّنَّكُمْ مِنَّا عَذَابٌ أَلِيمٌ قَالُوا طَائِرُكُمْ مَعَكُمْ أَإِن ذُكِّرْتُمْ بَلْ أَنْتُمْ قَوْمٌ مُسْرِفُونَ. آج اللہ دا قرآن ہی پڑھنا ہے تے قرآن دا ترجمہ ہی کرنا ہے. اعلان ہو رہا فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او بستی انطاکیہ دا واقعہ سناؤ نا ذرا قرآن دے وچ. سورہ یاسین دے اندر میرے رب نے نازل فرمایا تین نبی رب نے ایک بستی دے اندر ہی مبعوث فرما دیتے نے. پہلا دو نبی میرے رب نے بھیجے, انہاں دوواں نو انہاں نے چٹلا دیتا ہے. اللہ نے تیسرا نبی انہاں دے پیچھے ہی جڑا وے روانہ کر دیتا. فرمایا جا تم اس بستی دے اندر چلا جا, او کیسے گناہگار بدنصیب تے ظالم کی قسم دے لوگ نے, اور رب نے کو بستی دے اندر تین نبی ایک وقت دے اندر مبعوث فرما دیتے نے. فرمایا جا انہاں دے کول, تے جس وقت تیسرا نبی بھی اس بستی دے اندر آ گیا ہے اللہ فرماندے نے انہاں تیناں دا انکار کر دیتا ہے. تے آندے پتہ کی نے انہاں نو ظالم آندے نے اِنَّا تَطَيَّرْنَا بِكُمْ, اوے اے تسی چنگے بندے ہو اور جدوں دا ساڈی بستی دے اندر آئے مصیبت ہی پا چھڑی ہے, اور تسی تے منحوس ہو ساڈی بستی دے اندر.
اندر اور جدوں دے تسی ساڈی بستی دے اندر آئے ہو اور ساڈے تو تے مصیبتاں ہی نہیں جاندیاں جدوں دا تسی ساڈی بستی دے اندر آئے ہو ساڈے تو پریشانیاں ہی نہیں جاندیاں جدوں دا تسی ساڈی بستی دے اندر آئے ہو اور ساڈے تو تکلیفاں ہی نہیں جاندیاں اور جدوں دا ساڈی بستی دے اندر آئے ہو اور ساڈے تو بیماریاں ہی نہیں جاندیاں اسی تے پریشان ہی ہو گیا تہاڈی وجہ تو اوے ایسے تسی منحوس ہو تے اے نبی رب دے اللہ دے حکم دے نال کی آندے نے اوے اللہ دے بندیو اسی منحوس نہیں بلکہ نحوست جڑی ہے تواڈے اندر ہے اے نحوست جڑی ہے تواڈے اندر ہے اے نحوست تواڈے اندر ہے اے جڑے تسی الفاظ کہہ رہے ہو نا اے الفاظ تانوں زیب نہیں دیندے اسی تے رب دے نبیاں اسی تے رب دے پیغمبراں اسی تے اللہ دا پیغام لے کے تے تواڈے کول آئے ہاں اللہ ذوالجلال قرآن دے اندر اعلان فرما کے کہہ رہے جے لوگو اور جڑا بندہ کسے نو منحوس سمجھدا ہے نا او آپ جڑا وے منحوس اس معاشرے دا اور اگر کسے نے اپنے گھر دے اندر ساڈے معاشرے دا ماحول ہے نا اور کسے نو گھر دے اندر شادی کر کے تے لے کے آندا ہے آندا جدوں دا تیرے کس گھر دے وچ قدم لگے نے میرا تے کاروبار ہی تھلے چلا گیا ہے جدوں دا تیرے قدم اس گھر دے اندر لگے نے اور میرے تے گھر دے وچ پریشانیاں ہی ہر پاسیوں آ گئیاں نے اور میری تے ماں ہر وقت ہی مینوں کہندی رہندی ہے اینوں طلاق دے کے تے گھر والے ٹور دے میں اگوں تیرا نکاح کر دواں گی اور میری ماں بھی تینوں نیش سمجھدی ہے تے میں بھی تینوں منحوس سمجھنا وا اللہ فرماندے نے نا نا او منحوس نہیں بلکہ تو اس گھر دا منحوس ہے اور تیری نیش جڑی ہے تیری نحوست نے اس گھر دے اندر خرابیاں پیدا کیتیاں نے جویں رب دے او نبی جڑے نے اپنی قوم نو کہہ رہے نے اور رب دے نبی اس قوم نو کہہ رہے نے طائرکم معکم ان ذکرتم اور پھر بھی تانوں سمجھ نہیں آ رہی اور بد نصیبو اور تواڈی اپنی نحوست اس بستی دے اندر لیکن تانوں اس چیز دی سمجھ نہیں آ رہی اے ویکھیا جے رب دا قرآن اے سورہ بنی اسرائیل میں پڑھن لگا جے اللہ فرماندے نے وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا رب قرآن دے اندر لوگ اعلان فرما کے کہہ رہے ہیں اللہ فرماندے نے ہر بندے دی نحوست جڑی او دے گلے دے اندر پئی ہے او دے اعمال دی شکل دے اندر او دیاں بد عملیاں دی شکل دے اندر او دیاں کرتوتاں دی شکل دے اندر اللہ نے ہر ایک دی نحوست جڑی ہے اللہ فرماندے نے میں او دے گل دے اندر ہی پا چھڈی ہے اور قیامت دا دن ہوئے گا اور اے نحوست جڑی ہے نا کھول دیتی جائے گی اے دے سامنے جڑی ہے پیش کر دیتی جائے گی جدی وجہ تو دنیا دے اندر پریشانیاں دے اندر گریا سی جدی وجہ تو دنیا دے اندر تکلیفاں دے اندر گریا سی اور آکھیا جائے گا اے ہی تیرا او نحوست نامہ اقرا کتابک اپنی اکھاں دے نال سب کچھ ویکھ لے اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا اج دے دن تیرے واسطے اے ہی کافی ہے اینو پڑھ لے تے شرمندہ ہوندا جا اینو پڑھ لے تے شرمندہ جا اے ویکھ لے کیڑیاں نحوستاں سن تیری زندگی دے اندر کہ جدی وجہ تو پریشانیاں دے اندر گریا سے اور میرا رب قرآن دے اندر اعلان فرما کے کہہ رہا ہے فرمایا کہ کائنات دیو لوگو کوئی شے منحوس نہیں مصیبتاں آندیاں نے اپنے اعمال دی وجہ تو آندیاں نے اپنے گناہاں دی وجہ تو آندیاں نے اپنے کماں دی وجہ تو آندیاں نے قل لن یصیبنا الا ما كتب اللہ لنا هو مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون اے حدیث ذرا سنیا جے میرے تے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو
سفر دا مہینہ بھی منحوس نہیں. یہ ثابت ہوتا ہے کہ سفر دے مہینے نو نبی پاک دے زمانے دے اندر بھی بعد ایسے لوگ ہے سن جڑے سمجھتے سن کہ اے دے وچ نحوست ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو سفر دا مہینہ بھی جڑا وے منحوس نہیں. میرے آقا فرماندے نے لوگو کوئی بیماری بھی جڑی ہے منحوس نہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو کوئی پرندہ بھی جڑا وے منحوس نہیں. اے بندہ ہندا نا اے میرے آ کے بنیرے دے اتے کہاں بہ گیا ہے, اے دا مطلب ہے کوئی مصیبت آن والی ہے. میں گھروں نکلیا ہاں اگوں کالی بلی میرا راہ کٹ کے تے چلے گئی ہے, اے کالا کتا میرے کو لنگ گیا, لہذا میرے تے کوئی مصیبت آن والی ہے. میرے آقا فرماندے نے لوگو نہ کوئی سفر دا مہینہ منحوس ہے. میرے آقا فرماندے نے لوگو نہ کوئی بیماری منحوس ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو نہ کوئی پرندہ تے جانور منحوس ہے. اے میرے نبی میرے تے تیرے عقیدے دی اصلاح کر رہے نے اور صحیح معنی دے اندر سانو صحیح اہل حدیث اور اہل سنت بنا رہے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے نہ سفر دا مہینہ منحوس ہے, نہ کوئی بیماری منحوس ہے, نہ کوئی پرندہ منحوس ہے, نہ کوئی جانور منحوس ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو اے ساری کائنات ہی تیرے واسطے جمع ہو جائے, اے جن بھی سارے ہی مل جان, اے انسان بھی سارے ہی مل جان, بلکہ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑے پہلا دنیا تو ٹر گئے نے او بھی آ جان, جڑے بعد جانے نے او بھی جمع ہو جان. ایک میدان دے اندر سارے دے سارے آ جان, اے جن بھی آ گئے نے تے انسان بھی آ گئے نے, اے پہلے بھی آ گئے نے تے آخر والے بھی آ گئے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے سارے دے سارے مل کے تینوں کوئی فائدہ پہنچانا چاہن, اللہ فائدہ نہ دے تے دے سکدے, بولو دے سکدے, کلا نہیں ہے کل کائنات ہے, تے کائنات بھی او جڑے گزر گئے نے او بھی تے آن والے نے او بھی. میرے آقا علیہ السلام فرماندے نے رب نہ چاہے تے فائدہ نہیں دے سکتے. تے پھر میرے آقا علیہ السلام نے مزید وضاحت فرمائی. میرے آقا فرماندے نے لوگو اگر سارے دے سارے مل کے تینوں نقصان دینا چاہن, رب نہ چاہے تے نقصان ہوندا, بولو نقصان ہوندا. اسی پھر کہتے تو پریشان آ مہینیاں تو پریشان, دنوں تو کئی ایڈے بد نصیب نے انہوں نے بدھ دے دن منحوس سمجھیا ہے. آکھا نا بدھ دا دن رکھ لئیے شادی دے ہوتے ہے جی, نہیں یہ تو منحوس ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے بدھ والے دن ظہر تو لے کے عصر تک دا وقت قبولیت دا ہے, جیڑی بھی دعا کریں گا رب تیری دعا نو قبول فرما لوے گا. تے ایڈا بد نصیب ہے کہندا کہ بدھ دا دن منحوس ہے. جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اس حدیث تے راوی الادب المفرد امام بخاری رحمہ اللہ اس روایت نو لے کے آئے نے. آن دینے میں جدو نبی پاک دے کلو حدیث سنی نا تے میں ساریاں دعاواں سنبھال کے رکھ دا, تے بدھ والے دن ظہر دی نماز پڑھ کے پھر میں دعاواں ہی کرتا رہندا, جیڑی دعا میں سنبھال کے رکھی ہوندی. تے رب دی قسم ایک بھی میری دعا رد نہ ہوندی, اللہ میری ساریاں دعاواں قبول فرما لیندا. ادھر بد نصیب آندے نے بدھ دا دن منحوس ہے, میرے آقا فرماندے نے قبولیت دا دن ہے. میرے آقا فرماندے نے جیڑی بھی دعا کریں گا اللہ تیری دعا نو قبول فرما لیں گے. اس واسطے کوئی نقصان نہیں ہوندا. قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما, کون کہہ رہا ہے نبی پاک دی زبانی قرآن سنیا جے, اے کائنات دیاں لوگاں نے میرے نبی کہہ دیو قل لا املک لنفسی نفعا ولا ذرا الا ما شاء اللہ ولو کنت اعلم الغیب لاستکثرت من الخیر وما مسنی السوء ان انا الا نذیر وبشیر لقوم یؤمنون. رب دا قرآن دے رب دا فرمایا میرے نبی کہہ دیو کائنات والے اعلان کر کے کہہ دیو کہ تسی دوجیاں واسطے میرے بارے کوئی عقیدہ بنا لو کہ میں فائدہ دے دیاں گا نقصان دے دیاں گا. اے کائنات دیو لوگو میں نبی رب دا پیغمبر, اے 14 لاکھ تے جناب 24,000 نبیاں تو بعد آنے والا اللہ دا آخری پیغمبر, خاتم النبیین دا تاج لے کے آنے والا رب دا پیغمبر, میں امام الانبیاء لقب پانے والا رب دا پیغمبر. اے میرا اج تے 7 آسماناں نو
چیر کے اوپر سدرۃ المنتہا تک جانے والا رب دا پیغمبر، ایڈیاں عظمتاں والا، ایڈیاں شانہ والا رب دا پیغمبر، فرمایا اے میرے نبی آپ اپنی زبان دے وچوں کہہ دیو رب دے قرآن دے الفاظ جے لوگو اپنے کولوں بنائے قصہ کہانی نہیں جے، اپنے کولوں کڑے ہوئے الفاظ نہیں جے، کہہ دیو میرے اے لوگو اے دنیا والیو کائنات والیو میں اپنی جان واسطے بھی نفع نقصان دا اختیار رکھدا بولو اپنی جان واسطے۔ کون کہہ رہے ہیں میرے اور آپ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں لوگوں عقیدیاں دی اصلاح کر لو، صحیح ایمانیاں دے اندر اہل سنت اہل حدیث بن جاؤ، خالی دعویاں دے نال کم نہیں بننا۔ فرمایا لنفسی نفعا ولا ضرا، میں اپنی جان واسطے بھی نفع نقصان دا اختیار نہیں جے رکھدا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا سی یا فاطمہ تو بنت محمد، اے فاطمہ محمد علیہ السلام دی بیٹی، یا صفیہ تو امت رسول اللہ، اے صفیہ محمد علیہ السلام دی پھپھی، اے ملی اے ملی اے ملی فإنی لا انقضی عنک من اللہ شیئا، اے محمد علیہ السلام دی بیٹی، اے محمد علیہ السلام دی پھپھی، اے خون دے رشتیاں دے ناتے نال کسے گمان دے اندر نہ پہ جایا جے، اے خون دے رشتیاں دے ناتے نال کسے غلط فہمی دا شکار نہ ہو جایا جے کہ جیسی قیامت والے دن نبی پاک علیہ السلام سانو چھڑا لین گے، قیامت والے دن سانو نبی پاک علیہ السلام بخشوا لین گے۔ حالانکہ وہ سیدہ فاطمہ جڑی اللہ نے انہاں نوں جنت دیاں خواتین دا سردار ہی بنا چھڈیا ہے، میرے آقا علیہ السلام دے جگر دا ٹکڑا ہے، او صفیہ جڑی میرے پیغمبر علیہ السلام دی پھپھی ہے، او صفیہ او جڑی سیدنا میرے حمزہ رضی اللہ عنہ انہاں دی جناب سگی ہمشیرہ نے، میرے آقا انہاں نوں مخاطب ہو کے کہہ رہے نے قیامت دا دن ہوئے گا میں بچا سکاں گا۔ کون کہہ رہے ہیں؟ میرے نبی کہہ رہے ہیں میں بچا سکاں گا۔ قل لا املک لنفسی نفعا ولا ضرا، فرمایا کہہ دیو میں اپنی جان واسطے بھی نفع نقصان دا اختیار نہیں جے رکھدا۔ تے ایک اور مقام قرآن دا اللہ فرماندے نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کتھے یاد آئے مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ جمعہ پڑھاندے ہوندے کہندے میں نے قرآن دیا آیتاں حجاں مار دیاں نے، اور مولوی عبداللہ میں نے بھی پڑھ دی کدھر چھڑ کے نہ ٹر جائیں۔ اللہ دا قرآن کہہ رہا ہے وَلَا تَدْعُ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَنفَعُكَ وَلَا يَضُرُّكَ فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِنَ الظَّالِمِينَ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ۔ رب دا قرآن ہے، فرمایا لوگو اے میرے نبی انہاں نوں کہہ دیو، جنہاں نوں پکار دیو نا مشکل کشا سمجھ کے، حاجت روا سمجھ کے، بگڑی بنانے والا تے بگڑی تارنے والا سمجھ کے، پتہ نہیں کی سمجھ کے آوازاں مار دیو، فرمایا کہ ایک رائی دے دانے دے برابر نہ فائدہ دے سکتے جے تے نہ نقصان ہی دے سکتے جے، فرمایا انہاں دے کول کوئی اختیار نہیں جے، تے یاد رکھیا جے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، اگر رب کسے پریشانی وچ پا دین تے رب دے علاوہ کوئی کڈن والا نہیں جے، او جاؤ دنیا دے اندر جتھے مرضی چلے جاؤ، اور دنیا دے اندر جڑے مرضی درد دی خاک چھان کے تے آ جاؤ، اور دنیا دے اندر جس مرضی درد تے جا کے تے ڈگ جاؤ، اور رب دے سوا اس تکلیف دے وچوں کڈن والا کوئی نہیں جے۔ اے خالق کل، اے مالک کل، اے حاکم کل، اے رازق کل،
سبحان ہے تو رحمان ہے تو، کوئی تیری صفتیں پا نہ سکا۔ یونس نے کہا تھا اے اللہ اور بیٹھ گیا تھا کشتی میں، پر تیرا حکم بھی ڈال نہ سکا، وہ خود کو پار لگا نہ سکا، اور جسے تو ڈبونے پہ آئے ہے کون جو اس کو پار کرے، مجبور رہا محبوب تیرا کشتی میں پسر کو بٹھا نہ سکا، باپ دل پہ حکومت ہے تیری، اور جب حکم ہوا تب می برسا، اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا، قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا هو مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ اللہ مصیبت وچ اللہ دی طرف مصیبت اور پریشانی ہے، فرمایا کہ جو رب نے لکھ دیتی ہے او ہی توانو رب والو پہنچے گی، اور اگر تہاڈا عقیدہ جی فلاں دی طرف آ گئی ہے یا فلاں دی وجہ تو آئی ہے، فرمایا نہ اپنے اعمال دا نتیجہ ہے، آئی رب دی طرفوں ہے، تے ایمان والیاں نو چاہیے کہ رب دے اوتے توکل تے بھروسہ کرن۔ آئیے کہ حدیث سن لئیے، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے نبی فرماندے نے، میرے سامنے نبی رب دے پیش کیتے گئے، اللہ کو دعا کرو قیامت دے دن اللہ سانو نبی پاک دا ساتھ نصیب فرما دے۔ نبی پیش کیتے گئے، میرے آقا فرماندے نے تے نبی دیاں امتاں انبیاء دیاں امتاں پیش کیتیاں جاندیاں نے، میرے آقا علیہ السلام فرماندے نے میں نبیاں دی امتاں نو ویکھیا ہے، تے ایسے بھی مینوں نبی نظر آئے جنہاں دے نال 10 امتی نے، ایسے نبی نظر آئے جنہاں دے نال ایک امتی ہے، تے کئی نبی بیچارے کلے ہی کھلوتے نے، کوئی امتی انہاں دے نال کوئی نہیں ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے انج میری افق دے اوتے نظر پئی، مینوں بڑی بڑی امت نظر آئی، میں کہ اللہ اے میری امت ہے، اللہ فرماندے نے نہیں محمد علیہ السلام دی ہے، نبی موسیٰ علیہ السلام دی امت ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میرے دل دے اندر گل جی آ گئی، میں کہ ایڈی بڑی امت ہے میری امت ہونی چاہی دی ہے، تے رب فرماندے نے میرے محمد علیہ السلام جی ذرا ہور تھوڑا جا اتا نظر مارو، میرے آقا علیہ السلام فرماندے نے میں ہور تھوڑی اتا نظر ماری، اس امت تو بھی کئی گنا بڑی مینوں رب نے امت دکھائی۔ میرے آقا علیہ السلام فرماندے نے مینوں رب فرمان لگے اے محمد علیہ السلام دی اے تواڈی امت ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میں بڑا خوش ہویا، میرے آقا فرماندے نے میری امت دے انہاں وچوں کچھ افراد الگ تھلگ کھڑے نے، میرے آقا علیہ السلام فرماندے نے میں انہاں الگ تھلگ لوگ جڑے نے انہاں نو ویکھیا، میں کہ ربا سونیا کیڑے بندے نے، اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی اے تواڈی امت دے او 70,000 نے جنہاں نو رب نے بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دینا ہے۔ دعا کرو اللہ بغیر حساب دے دے دے، حساب دے چکر جی پہ گئے تے سارے ہی پھنس جانا ہے، حساب دے چکر جی پہ گئے تے بچنا بڑا اوکھا جے، اللہ بغیر حساب دے عطا فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میں کہ اللہ 70,000 تے انہاں دی نشانی کی ہے جڑے بغیر حساب دے جان گے، اللہ فرماندے نے میرے نبی اے تیری امت دے او لوگ نے جڑے کسے صورت وچ بدشگونی دا شکار نہیں ہون گے، دکان دا نقصان ہو گیا اے میں انج کردا تے نقصان نہیں سی ہونا، انج کردا تے بلکہ کی کہنا میں جو میرے الحمدللہ جو میرے ہر معاملے نو رب دے حوالے کر دینا، اے او لوگ جے 70,000 او تاں ہی تے پرسنٹیج اینی کم ہے نا، اے بڑے کم ہون گے، کدھرے نہ کدھرے نکل ہی جائے گا۔ مولوی بھی کہیں ہوندے نا اے میں انج نہ کردا تے مسیتوں نہ نکلدا، اوے رب نے جنی دیر تیری مقدر تبلیغ رکھی کیتی جنوں مک گیا کم دانا پانی رب نے اٹھا لیا تے گیا، جویں نبیاں دیاں ڈیوٹیاں ایک جگہ تے نہیں رہیاں تے تیری بھی ایک جگہ تے نہیں ہے، اس واسطے اے رب دے اتے بھروسہ تے توکل رکھنا ہے کہ جو ہویا وے میرے رب نے کیتا ہے۔ اے 70,000 افراد نے، میرے آقا علیہ السلام فرماندے نے جڑے بدشگونی نہیں لین گے کسے بھی معاملے دے اندر، اے میں کارخانے دا کم
اے سودا اگر میں فلاں جگہ تے کردا نا تے مینوں بڑا ہی فائدہ ہونا سی، اے مینوں نقصان ہو گیا ہے۔ فرمایا انج نہیں کہنا بلکہ کہنا جو میرے رب نے میرے مقدر وچ رکھیا سی اونج ہی ہویا ہے۔ اے بدشگونی نہیں لین والے، اے 70,000 افراد میرے آقا علیہ السلام فرماندے نے بغیر حساب دے رب انہوں نے جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اللہ کو دعائے اللہ رب العالمین سانو سارے نو اپنے عقائد دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ عقیدے ٹھیک ہو گئے تو سب کچھ ہی ٹھیک ہو جائے گا۔ توحید ایک ایسی دولت ہے جیڑی بڑی عظیم دولت ہے، ساریاں چیزاں اس تو بعد آن گیاں۔ نبی پاک نے فرمایا بندہ اللہ دا بندہ آسمان تے زمین بھر کے اللہ دے سامنے گناہ لے کے جائے گا، اللہ او دے گناہاں دے اندر دیکھے گا، اگر انہاں دے اندر شرک نہ ہویا اللہ رحمت لے کے آئے گا، سارے نو معاف کر دے گا۔ اللہ سانو شرک جیسے گناہ تو محفوظ فرمائے۔ اے سفر دا مہینہ بھی اللہ دا مہینہ ہے، اے دے وچ بدشگونیاں لینیاں یا بدشگونی دا شکار ہونا اے غلط ہے، کوئی شے منحوس نہیں ہے، اللہ دے پیدا کیتے مہینے نے۔ اللہ مینوں اور آپ نو قرآن و سنت دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ایک تو ضروری اعلانات نے۔ پہلا اعلان ہے کہ اگلا جمعہ جڑا آ رہا ہے جامعہ مسجد غربی اہل حدیث حافظ یوسف صاحب علی رحمہ اللہ، مولانا عدیل صاحب حافظ عدیل گرجاکی صاحب وہ پڑھان گے۔ اور دوسرا اعلان ہے کل عشاء دی نماز تو بعد، کل ہفتہ عشاء دی نماز تو بعد جامعہ مسجد بدریہ اہل حدیث کے اندر حضرت مولانا محمد ناصر مدنی وہ خطاب فرمان گے۔ جامعہ مسجد بدریہ اہل حدیث نئی بستی تلواڑہ دے اندر۔ دعا ایک کرو میرے بڑے عزیز بھائی دوست ساجد وکی تلواڑے تو جمعہ پڑھنا آتے ہوں، اج میرے حال شاید نظر نہیں آئے، انہاں دی والدہ 2-3 دن پہلا وفات پا گئیاں نے۔ اللہ تعالیٰ والدہ محترمہ نو